حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی دے کول آئے نے، یا رسول اللہ اے تھیلے دے اندر کھجوراں موجود نے، اج کسے پیر کولوں دم کرایا جاوے، لوکی بڑے خوش ہوندے نے، فلانے پیر نے دم کیتا ہے، فلانے مولانا صاحب نے دم کیتا ہے، فلانے شیخ الحدیث نے دم کیتا ہے۔ میں کی گل دساں اللہ دے نبی دے دم دی، اللہ دے نبی نے برکت دی دعا کی نال دم کر دیتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے نبی نے فرمایا ابو ہریرہ اے تھیلا تو نہیں کھولنا، کھجوراں کھاندا جائیں، کدی تھیلے نو نہ کھولی۔ حضرت ابو ہریرہ کہندے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دور تک میں او کھجوراں کھاندا رہا، اپنے اہل و عیال نو کھجوراں کھواندا رہا، اپنے رشتہ داراں نو کھجوراں کھواندا رہا، اپنے مہماناں نو میں کھجوراں کھواندا رہا۔ مکنا تے درکنارے ایک کمی بھی کھجور دے اندر نہیں آئی۔ کئی سال گزر گئے، حضرت ابو بکر دے 2 سال خلافت دے گزرے نے، حضرت عمر دے 12 سال 10 سال گزرے نے، حضرت عثمان دے 12 سال گزرے نے، ایک تھیلے دے اندر کھجوراں نے۔ حضرت ابو ہریرہ کہندے نے اے اللہ دے نبی دی دعا تے دم دا کمال ہے کہ او کھجوراں مکنا تے درکنار ایک کمی اس کھجور دے اندر نہیں آئی، اے اللہ دے نبی دی زبان دے کمال نے۔ حضرت ابو ہریرہ مسجد نبوی دے اندر آئے نے، میں تینوں اپنے نبی دی زبان دے کمالات دس رہا۔ حضرت ابو ہریرہ نے آکھیا یا رسول اللہ میں تواڈی خدمت دے اندر آندا، مینوں میری ماں ڈانٹ دیے، میں تواڈی خدمت دے اندر آنا، میری ماں مینوں برا بلا کہندی ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تسی تے اللہ دے رسول پیغمبر ہو، تسی تے اللہ دے حبیب پیغمبر ہو، میری ماں واسطے دعا کر دیو کہ جس طرح مینوں اللہ نے ایمان دی دولت دیتی ہے، میری ماں نوں بھی اللہ ایمان دی دولت دے نال ہمکنار کر دے وے، میری ماں بھی ایمان والی عورتہ بن جاوے۔ میرے محبوب علیہ السلام نے ہاتھ اٹھائے نے، ہاتھ اٹھا کے دعا کی تھی اے اللہ ابو ہریرہ دی ماں نو ایمان دی دولت عطا کر دے، اے اللہ ابو ہریرہ دی ماں نو ایمان دی دولت عطا کر دے۔ حضرت ابو ہریرہ مسجد دے اندروں بھجے نے، دوڑ دے جا رہے نے، تے صحابہ نے رستے دے اندر پوچھیا ابو ہریرہ کیوں دوڑ لا دیتی ہے؟ حضرت ابو ہریرہ کہندے نے اج میں ویکھنا چاہنا، میں جلدی پہنچدا واں کہ میرے نبی دی دعا جلدی پہنچ دیے، میں جلدی جانا کہ میرے نبی دی دعا جلدی پہنچ دیے۔ جلدی دوڑ کے گھر گئے نے، جا کے دروازے تے دستک دیتی ہے تے اماں دی آواز آئی ہے اے ابو ہریرہ ذرا تھوڑی دیر ٹھہر جا، میں غسل کر لواں، میں پاک ہو جاواں۔ غسل کیتا ہے، دروازہ کھولے آئے، حضرت ابو ہریرہ اندر تشریف لے گئے۔ اماں کہن لگیاں ابو ہریرہ جنوں میں ساری زندگی بول دی رہی ہاں، اج مینوں دے کول لے جا، میں او دا کلمہ پڑھنا چاہنی ہاں، میں بھی مسلمان ہونا چاہنی ہاں۔ اللہ دے نبی دی دعا دا اثر ہے، اجے ابو ہریرہ گھر نہیں پہنچے، اللہ دے نبی دی دعا قبول ہو گئی۔ اے میرے نبی دی زبان دے کمالات نے۔